السلام علیکم، امید کرنے آں جی تسی تمام احباب ٹھیک ٹھاک ہووو گے تے لو برڈ ہابی نوں انجوائے کر رہے ہووو گے۔ الحمدللہ اتھے وی لیئنگ سٹارٹ ہو چکی اے، الحمدللہ اللہ دا شکر اے۔ تے جیہڑے احباب پنجابی لو برڈ نوں پسند کر رہے نیں، اوہناں تمام احباب دا بہت شکریہ۔ اج دی ویڈیو میں ایس کر کے بنا رہیا واں کہ لاڑکانہ توں اک مینوں کال آئی تے اس بھائی نے بڑی تعریف کیتی ساڈے کم دی۔ تے اوہناں دا نام اے جی نزاکت علی صاحب، ڈیپر ایوری they نام توں اوہناں the face بک دے اتے I D اے۔ تے جناب نزاکت علی صاحب، بہت شکریہ، تسی پنجابی نوں اینا پسند کیتا تے ساڈی تعریف کیتی۔ اصل دے وچ گل ہیگی اے کہ جدوں کوئی تسی ورکنگ کردے ہو تے جدوں کوئی تہاڈی تعریف کردا اے تے تہانوں مزید موٹیویشن ملدی اے، تاں مزید کم کرن دا جذبہ پیدا ہوندا اے کہ یار ساڈے کم نوں پسند کیتا جا رہیا اے، اسی مزید محنت کراں گے۔ تے ساڈا اکو ای فوکس ہیگا کہ لو برڈ ہابی نوں پروموٹ کرنا اے تے جنوبی پنجاب تے اوہناں علاقیاں دے وچ لو برڈ نوں لے کے جانا اے جتھے لو برڈ دا کم نہیں ہو رہیا۔ تے الحمدللہ اسی ورکنگ کر رہے آں تے میں انشاءاللہ تعالیٰ اوہ ڈیپر ایوری، اوہناں the page وی ایتھے لنک دے دیاں گا۔ تے جناب بہت شکریہ اک واری فیر۔ اچھا، اوہناں نے میرے کول اک سوال پچھیا سی سیب دے سرکے دے بارے دے وچ کہ تسی سیب دا سرکہ استعمال کردے ہو کہ نہیں کردے، کرنا چاہیدا اے کہ نہیں کرنا چاہیدا، چورکے دے نال استعمال کروانا چاہیدا اے کہ نہیں کروانا چاہیدا۔ ٹھیک اے جی، تے سب توں پہلے میں اک ایہہ چیز سمجھا دیاں، جنے وی لو برڈ دے بریڈر نیں، سب دا اپنا اپنا ایکسپیرینس اے۔ کوئی چورکا استعمال کردا اے، کوئی چورکا استعمال نہیں کردا۔ ایسے طرح کوئی سیب دا سرکہ استعمال کردا اے تے کوئی نہیں کردا۔ ٹھیک اے جی، میں اپنی ایکٹیویٹی تہانوں دسنا واں۔ میں جمعے والے دن، ہفتے چ اک دن، جمعے والے دن سیب دا سرکہ استعمال کرانا واں، 1 لیٹر چ اک ڈھکنا۔ ٹھیک اے جی، تے 1 لیٹر دے وچ اک ڈھکنا ایہہ استعمال کرانا واں۔ میں تہانوں ایہہ نہیں کہاں گا کہ جی فلاں کمپنی دا استعمال کرو، فلاں کمپنی دا استعمال کرو۔ پاپڑ منڈیوں میں بوتل لیاندی سی 120 روپے دی۔ میں ہفتے چ اک دن تمام برڈز نوں دینا واں، جنہاں دے نال بچے ہون اوہناں نوں وی، جنہاں نال بچے نہیں گے اوہناں نوں وی۔ تے ماشاءاللہ پورے سال ایہہ روٹین جاری رہندی اے۔ ٹھیک اے جی، چاہے اوہ سخت گرمی دا موسم ہوئے، چاہے اوہ سخت سردی ہوئے، چاہے حبس دا موسم ہوئے، کھلا موسم ہوئے، ایہہ 12 مہینے اسی استعمال کروانے آں الحمدللہ، تے بہترین رزلٹ اے۔ ہاضمہ برڈز دا ٹھیک رہندا اے ماشاءاللہ، جو وی اسی پانے آں برڈز خوش ہو کے کھاندا اے۔ تے اگر کوئی میرا بھرا استعمال کرنا چاہندا اے سیب دا سرکہ، تے سیب دا سرکہ استعمال کرے۔ کچھ میں بریڈرز کولوں سنیا سی جی، ایہہ برڈز دی ہڈیاں دے اتے اثر کردا اے یا برڈ خراب ہو جاندا اے۔ تے جناب، میں ایہہ ویڈیو دے شروع دے وچ کہہ چکیا واں، ہر کسے دا اپنا اپنا ایکسپیرینس ہیگا۔ میرے کول بہت اچھا رزلٹ آیا سیب دے سرکے دا، تے میں استعمال کر رہیا واں۔ اگر کسے دا دل مطمئن ہوندا اے تو استعمال کرے، اگر کوئی نہیں کرنا چاہندا تے زبردستی نہیں ہیگی۔ دیکھو، اصل گل ہیگی اے کہ لو برڈ نوں تسی دیسی خوراکاں جنیاں زیادہ دیو گے نا، برڈ اونا زیادہ اچھا پرفارم کرے گا۔ ایہہ میرا اپنا ذاتی تجربہ اے بنسبت دوائیاں دے۔ ٹھیک، احادیث دے وچ وی سرکے دا ذکر آیا اے، نبی پاک علیہ السلام نے پسند فرمایا اے۔ تے جناب، جیہڑی چیز ساڈے آقا صلی اللہ علیہ وسلم پسند فرمان، اوہ یقیناً اچھی ہوئے گی۔ تے چونکہ اسی پاکستانی کافی وہمی لوک ہوندے آں، اسی ڈر دے مارے برڈ دے اتے ٹرائی نہیں کردے، یار ایہہ نہ کتے دے دئیے، برڈ کتے خراب نہ ہوئیے۔ برڈ نوں جنا اسی زیادہ سانبھ سانبھ کے رکھنے آں نا، اونا ہی برڈ تہاڈے کول پرفارم تھوڑا کردا اے۔ برڈ نوں اللہ دے سپرد چھڈ دیو، اوہنوں سب کچھ کھواؤ پیاؤ، لیکن لمٹ چ رہندے ہوئے، انھے واہ نہیں، اک حساب سر دیو۔ انھے واہ تے اسی وی کھا لئیے تے ساڈا وی معدہ ڈسٹرب ہو سکدا اے، ساڈی باڈی ڈسٹرب ہو سکدی اے۔ برڈ نوں سب کچھ کھان نوں دیو، لیکن تھوڑا تھوڑا کر کے۔ ایہہ وہم جیہڑے نیں نا دماغ دے وچ، اوہنے ایہہ کہہ تا جی اوہ سیب دا سرکہ نہیں استعمال کرنا، ایہہ جی برڈ واسطے خراب ہوندا اے، برڈ نوں خراب کر دیندا اے۔ ٹھیک اے بھائی جان، اوہناں دا تجربہ ہوئے گا۔ میرا اپنا ذاتی تجربہ اے کہ سیب دا سرکہ بہت زبردست اے۔ تے الحمدللہ میرے پچھے اگر تہانوں باکس نظر آ رہے ہون گے تے الحمدللہ باکسز لگاتے نیں، لیئنگ سٹارٹ ہیگی اے تے الحمدللہ اسی سیب دا سرکہ استعمال کر رہے آں۔ اور ویڈیو دے آخر تے میں اوہناں تمام اپنی بھیناں تے بھراواں دا بہت زیادہ شکریہ ادا کرنا چاہواں گا، جنہاں نے پنجابی لو برڈ نوں اینا پسند کیتا۔ جتھے لوکاں نوں لو برڈ دا پتہ ہی نہیں ہیگا کہ لو برڈ وی اک پرندہ ہیگا اے تے اینا خوبصورت پرندہ اے۔ تے ویسے پاکستانیاں نوں سوٹ وی لو برڈ ہی کردا، کیونکہ لو برڈ ماشاءاللہ 8 مہینے دا بریڈ کر دیندا اے۔ تھوڑے جیہے عرصے دے وچ ہی اینا اچھا نتیجہ آیا کہ میں الفاظ چ بیان نہیں کر سکدا۔ میں بہت زیادہ شکر گزار ہاں اوہناں بھراواں دا، اوہناں بھیناں دا، جنہاں نے پنجابی لو برڈ نوں پسند کیتا، ساڈی مادری زبان پنجابی نوں پسند کیتا۔ تے بہت شکریہ جی تہاڈا، اللہ تعالیٰ تہانوں برکت عطا فرمائے۔ تے تہاڈے اچھے اچھے کمنٹس آندے نیں تے یقین کرو کہ مزید ساڈے وچ اک جذبہ پیدا ہوندا کہ اسی مزید ویڈیو بنائیے تے پاکستان دے ہر کونے چ اپنی آواز پہنچائیے، اس لو برڈ ہوبی نوں پروموٹ کریے۔ تے تھوڑی جیہی تحمل مزاجی، صبر تے اپنی توجہ نال کم کرنا پیندا اے۔ تے نزاکت علی صاحب، بہت شکریہ لاڑکانہ توں، اوہناں نے مینوں اج کال کیتی تے مینوں سپیشلی شکریہ ادا کیتا پنجابی چ ویڈیو بنان دا۔ جناب، میں تہاڈا شکر گزار ہاں۔ تے سرکہ تہاڈا اگر دل مندا اے تے تسی استعمال کراؤ، میں استعمال کر رہیا واں، ہفتے چ اک دن دے رہیا واں تے ماشاءاللہ میرے کول بڑا اچھا رزلٹ اے۔ ماشاءاللہ برڈ جو وی کھاندا پیندا ماشاءاللہ، ماشاءاللہ ہضم ہوندا اے۔ ہفتے چ اک دن میں استعمال کر رہیا واں تے بہت زبردست چیز اے۔ تے اگر تہاڈا دل مطمئن اے تے جناب کراؤ، ہر کسے دی گل دے پچھے نہیں ٹر پینا چاہیدا جی۔ اوہنے کہہ تا جی نہیں کرانا تے جی نہیں کرانا، اوہنے کہہ تا کرانا اے تے چلو جی کرانا اے۔ کچھ اپنی وی عقل لڑانی چاہیدی اے۔ ایہہ ہاضمے واسطے ہوندا اے، ٹھیک اے جی۔ ایہدا مین جو کم اے نا سرکے دا، جس طرح اسی روٹی دے دوران اچار استعمال کر لیندے آں، پنجاب والے اچار دا استعمال کردے آں ہاضمے واسطے، ایسے طرح سیب دا سرکہ جیہڑا اے ہاضمے واسطے سب توں ماشاءاللہ بہترین چیز اے۔ جس طرح چورکا ماشاءاللہ بہترین اثر کردا اے، ایسے طرح سیب دا سرکہ وی بہت زبردست اے۔ تے جناب، ایہہ ویڈیو اک اج چھوٹی جیہی بنان دی کوشش کیتی اے، اپنی ایکٹیویٹی دسی اے کہ میرے کسے بھرا دا دل کردا سیب دا سرکہ استعمال کرن نوں تے اوہ سیب دا سرکہ استعمال کرے۔ تے کسے وی کمپنی دا ہوئے، کسے وی کمپنی دا ہوئے، میں نہیں کہندا جی فلاں کمپنی دا ہوئے، کیونکہ مینوں کوئی سپانسرشپ نہیں ملدی کہ میں کسے مخصوص اک نام لے کے ہی دساں جی فلاں کمپنی دا استعمال کرو۔ تے میں پاکستانی پروڈکٹ نوں، پاکستانی چیزاں نوں پسند کرنا واں، میڈ ان پاکستان۔ 120 روپے دی بوتل آئی اے، میں چونکہ کارٹن لے آنا واں تے اوہ مزید سستا پے جاندا اے۔ لاہور دے وچ پاپڑ منڈیوں تہانوں ایہہ مل جائے گا۔ تقریباً 120 روپے دی ایہہ بوتل اے سیب دے سرکے دی۔ تے جیہڑا میرا بھرا استعمال کرنا چاہندا اے، اوہ لیاوے تے استعمال کرائے۔ تے کچھ چیزاں اللہ دے سپرد چھڈ دینیاں چاہیدیاں نیں۔ اللہ تعالیٰ جی تہانوں بہت اچھی بریڈ عطا فرمائے۔ 2023 تے 24 دا سیزن سٹارٹ ہو چکیا اے، لیئنگ سٹارٹ ہو چکی اے۔ اللہ تعالیٰ سب دے لو برڈ دی بریڈ وچ بہت ساری برکت عطا فرمائے۔ ساڈیاں دعاواں تہاڈے نال نیں، تسی ساڈے واسطے دعا کرنا۔ اگر اج دی ویڈیو تہانوں پسند آئی اے تے چینل نوں سبسکرائب کر دینا، دوستاں نال شیئر کر دینا تے لائک کر دینا، اچھے اچھے کمنٹس کرنا تاکہ اسی اپنے واسطے، تہاڈے واسطے تے اپنے ملک پاکستان واسطے، لو برڈ ہوبی واسطے، لو برڈ ہوبی نوں پروموٹ کرن واسطے کچھ کر سکیے۔ ساڈی آواز پورے پاکستان چ پہنچے تے پوری دنیا چ پہنچے تے پوری دنیا نوں پتہ لگے کہ پنجاب دے وچ ماشاءاللہ لو برڈ دا کم ہو رہیا اے تے پورے بھار دے نال تے پوری طاقت دے نال ہو رہیا اے۔ تے جناب، اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور۔ ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔